قربان جاؤں، حسنین کے نانا کتنے خوبصورت ہیں۔ 3 مہینے خلقت ویکھ کے رجی، اے یوسف کنعانی، تکیا جنہاں حسنین دا نانا، اوہ تے رج گئے دوویں جہانی۔ تے ایہہ زیراں، ایہہ زبراں شداں مداں، سب شان تیری وچ آئیاں۔ عام لوکاں خبر نہ کائی، خاصاں رمزاں پائیاں۔ حسنین کے نانا کو جب کسی نے دیکھا تو کسی نے کہا ایسا ہے، کسی نے کہا ویسا ہے، تو میاں صاحب ان کے بارے میں کیا خوب کہتے ہیں۔ شیش محل وچ کتا وڑیا، اوہنوں سمجھ نہ کجھ وی آوے، جس پاسے اوہ جھاتی مارے، اوہنوں کتا ای نظری آوے۔ خاصاں دی گل نہیں مناسب عام اگے کرنی، مٹھی کھیر پکا محمد کتیاں اگے دھرنی۔ ویڈیو اچھی لگے، چینل نوں ضرور سبسکرائب کریو۔ شکریہ۔